اللہ کئی اولاداں ایڈیاں کردیاں نے اپنے ماں باپ نو گالیاں کردیاں نے اللہ اللہ ان دے پتراں نو ہدایت عطا فرما اللہ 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 جڑے چٹی داڑھی دے باپ چٹی داڑھی والے دا حیا نہیں کردے اللہ اللہ کئی انج دے پتر نے جڑے اپنے باپ دی چٹی داڑھی دا حیا نہیں کردے اپنے باپ نو گالیاں کردے نے اللہ انہاں نو ہدایت عطا فرما اللہ کئی والدین بیمار ہی اسی گلوں نے اولاد نے تنگ نہ کیتا ہے بیچارے بیمار ہو گئے اللہ اللہ بڑے پریشان ماں باپ آئے نے اللہ اللہ بڑیاں مجبور ماما آئی نے اللہ اللہ بڑے مجبور ماں باپ آئے بیٹی نے اللہ اللہ بڑے مجبور ماں باپ آئے بیٹھے نے کئی اجدیاں ماما نے کئی اجدیاں بیوہ عورتاں نے جنہاں دے خامد دنیا تو چلے گئے بیچاریاں بڑیاں اوکھیاں ہو کے اپنے بچے نو پال دیا نے اللہ اپنی بدیاں دی مدد فرما اللہ اللہ کئی اجدیاں بیوہ عورتاں نے کسی نو اپنا دکھ سنا بھی نہیں سکتی اللہ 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 تو تے سارے دے دکھ سننا ہے اللہ اللہ جی اللہ جی اپنے بندیاں دے دکھ دور فرما دے اللہ اللہ اے دکھی بندے نے اللہ اے بڑے دکھی لوگ نے اللہ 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 کئی تیریاں بندیاں بے اولاد آئیاں نے اللہ کئی سالہ تو تیرے کولوں منگ دیا نے اللہ انہوں نے اولاد عطا کر دے اللہ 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 ترس کھا لے اپنی بدیت اللہ اللہ اپنی بدیت ترس کھا لے اللہ اللہ اپنے بندیاں تے ترس کھا لے انہوں بیٹے عطا کر دے اللہ اللہ اس مجلس کئی بے اولاد بیٹھے نے اللہ انہوں اولاد عطا کر دے اللہ اللہ انہوں اولاد عطا کر دے اللہ میرے مولا کریم تو بڑا غفور رحیم اللہ سانو خالی نہ موڑی اللہ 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 خالی نہ موڑی اللہ اللہ یا اللہ خالی نہ موڑی اللہ اللہ اپنے بندیاں نو خالی نہ موڑی اللہ اللہ مدد فرما دے اپنے بندیاں دی اللہ فلسطین دے مجبور مسلمانہ دی مدد فرما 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 اللہ نکے نکے بچیاں دا رونا ویکھیا نہیں جاندا اللہ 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 ماما دے حوصلے نے اللہ اللہ نہ ماما دے حوصلے نے جڑی بچیاں نو قبراں وچ پتہ نہیں کیویں لٹا دیا ہون گی اللہ اللہ انہاں دی مدد فرما اللہ اللہ فلسطین دے مجبور لوگاں دی مدد فرما اللہ کئیاں دے والدین دنیا تو چلے گئے نے اللہ کئیاں دیاں ماواں دنیا تو چلی گئیاں نے اللہ کئیاں دے باپ دنیا تو چلے گئے نے اللہ اللہ اس مجلس وچ کئی جدے بندے بیٹھے نے پچھلی دعا وچ انہاں دے باپ زندہ سن اللہ اس دعا وچ انہاں دے باپ موجود نہیں اللہ کئی جدے بندے بیٹھے نے جنہاں دیاں ماواں پچھلے سال اس دعا موجود سن اج ماواں تیرے کول آ گئیاں اللہ انہاں دیاں قبراں جنت دے باغ بنا دے اللہ اللہ انہاں دیاں قبراں جنت دے باغ بنا دے اللہ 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 مرد وقت کلمہ توحید نصیب فرما دے اللہ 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 موت عقیدہ توحید والی دے دے اللہ اللہ کلمہ توحید والی موت نصیب فرما اللہ اللہ قبر دے عذاب تو بچا لے اللہ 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 دی بڑے ماڑے اللہ دی بڑے کمزور اللہ ادھی تیری صداواں نہیں برداشت کر سکتے اللہ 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 ازی اس قابل ہی نہیں اللہ ساڑھے جیدی کتوں طاقت ازی تیری صداواں برداشت کر سکیے سر معاف کر دے اللہ اللہ سانو دے قبر دے نام تو ہی ڈر لگتا اللہ اسی کیویں عذاب قبر برداشت کر سکنے اللہ
اللہ ساڈیاں قبراں نوں جنت دے باغ بنا دے اللہ اللہ میدان معاشر ہوئے گا ترے لگی ہوئے گی ہاں خشک ہون گے میرے مالکا اپنے محبوب دے گورے گورے ہتھاں چ حوض کوثر نصیب فرما دے اللہ اللہ اپنے محبوب دے گورے گورے ہتھاں چ حوض کوثر دے دے اللہ اللہ اپنے محبوب دے سونے چہرے دا دیدار دے دے اللہ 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 اپنے محبوب دے ہتھوں حوض کوثر دے دے اللہ اللہ سنیا اپنے محبوب دی شفاعت عطا کر دے اللہ اللہ مرن تو بعد جنت دا داخلہ عطا کر دے اللہ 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 جنت کے اندر اپنا دیدار اللہ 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 تیرے چہرے دا دیدار اللہ اللہ زندگی پر جے لئی روئے ہاں او دے چہرے دا دیدار اللہ اللہ جی دلی نمازاں پڑھیاں نے جنوں یاد کر کے راتاں نوں روندے رہے او دا دیدار اللہ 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 سانو اپنے دیدار تو محروم نہ کرنا اللہ وہ کیسا وقت ہوئے گا جدو اسی تواڈے چہرے دا دیدار کران گے تواڈے چہرے دیاں زیارتاں کران گے او مالک دا چہرہ جدی خاطر دنیا تے گلاں سنتے رہے ہو تانے تے میڑے برداشت کردے رہے اللہ جنت دے اندر اپنے چہرے دا دیدار نصیب فرما اللہ جنہ ساتھیاں رکے لکھے نے دعاواں دے اللہ کوئی بیمار نے انہوں نے شفا دے دے اللہ کو بے اولاد نے اولاد عطا کر دے اللہ کئی میریاں بہناں گھریلو معاملات تو پریشان نے اللہ پریشانیاں دور کر دے اللہ کئی والدین بچیاں دے رشتیاں تو پریشان نے اللہ اچھے سبب پیدا فرما اللہ کئی بہناں بیچاریاں ہیں تے شادی شدہ نے لیکن انہاں دے خامد انہاں تے بڑا ظلم کر دے اللہ اللہ بیچاریاں بڑا برداشت کر دی اللہ اللہ ان دیاں میریاں بہناں نو صبر عطا فرما اللہ انہاں دے خامداں نو سمجھ تے ہدایت عطا فرما میرے مولا کریم اپنے اس گھر نو قیامت دیاں کنداں تک آباد فرما اللہ جو تیرے گھراں نال پیار کردے نے تو انہاں نال پیار فرما اللہ جو تیرے گھراں نو آباد کردے نے تو انہاں دے گھراں نو آباد فرما اللہ مرکز ام القرآن مکہ مسجد نو مرکز اخلاص نو اللہ دے مومنین نو منتظمین نو اللہ سارے نو حاسدین دے حسد تو شریراں دے شر تو محفوظ فرما میرے مولا کریم تیرے مہمان تیرے گھر چاہے اللہ انہاں دا آنا قبول فرما اللہ اگلا رمضان بھی ساڑھے مقدر اندر کر دے اللہ اللہ اگلے روزے بھی ساڑھے مقدر اندر کر دے اللہ اللہ انج دے ٹھیرو رمضان سانو عطا فرما دے اللہ تیرا پرونا جاندہ پہ اللہ اللہ اسی تینو منا نہ سکی اللہ اللہ اسی رمضان جیوے حق بندا سی عبادت اسی کر نہ سکی اللہ اسی بڑے نالائق اللہ اسی بڑے نادعا اللہ اللہ ساڑھے گناہ بڑے نے ساڑھے کو نیکیاں تھوڑیاں نے اپنی رحمت رلا کے معاف کر دے اللہ اپنی رحمت رلا کے معاف کر دے اللہ اللہ تیرے بندے جڑیاں بھی جید نیک تمناواں حاجتاں اپنے دلاں چ رکھ دے نے اللہ پوریاں فرما دے میرے مولا کریم دکھ سکھ ساریاں پریشانیاں دور کر دے اللہ جنہاں دے والدین بیمار نے والدین نو شفا عطا فرما دے اللہ جڑے میرے بھرا مقروض بیٹھے نے اللہ قرضے دور کر دے اللہ اللہ لوڑا تھوڑا غیب دے خزانیاں چ پوریاں کر دے اللہ بندیاں دے دتیاں بندیاں دا کچھ نہیں بندا اللہ اللہ بندیاں دے دتیاں بندیاں دا کچھ نہیں بندا تو ہی لوڑا تھوڑا پوریاں کر سکنا ہے اللہ اپنے بندیاں دیاں لوڑا تھوڑا پوریاں فرما